अली अमीरुल मोमिनीन नु दस्तार बना के मेरे वतन वाले कुर्सी लवा के बैयत लिए नबी अली की मुकी मेरी मिल्लत सारा मुल्लू नहीं हमें राज में फिर पढ़ने वास्ते वक्रा घंटा चल चार लाख मिल गया एक में मिला वैन कर दिया मैं इतने के लिए जाते हैं काम नहीं है कोई जाता नहीं अल्लाह की कायनात तक कमाल मंजर आई है हर कै मुबारक दीती है एक मुबारक ऐसी आई है जिस दे बाद अली खुश भी हो अली रुन ने भी वो मुबारक दीती है हसनैन दी अम्मा भाई जान तो नहीं मैं तो सलसल चाचा जी बाबा जी नहीं छोड़े आप मैं फिर माफी मंगना चीज अगली मुलाकात से मैं तामील इस आज के पांच तने पाक गए हैं अली यंग हसनैन पाक भी की ये दसहैन आखे ना मुबारक उस वेले एक दफा अली खुश हुए फिर अली गुन्ने नबी अगवद नियाली मेरी दी मुबारक आखी रोने के लोग अली उच्चा रो क्या दिन पत्नी कौन हाय करे सी कौन न करे अल्लाह का नबी मैं रोंदा ताऊ पिया ऐलान मेरी विलायत तो हो जा बदले मेरी धीयां दे सका मरहबा मरहबा कितनी देर लगती है मजलिस पूरी होने के लिए मैं नौकरी नौकरी करा नौकरी करा नौकरी ऐलान जी बिस्मिल्लाह ऐलान मेरी विलायत दे बदले मेरी धीयां दे सका जो मन पढ़न का हुक्म है जदा अली आखे मन मेरिया धीया बदले दे मेरा आदि अखे जो हंजू साफ करके नबी पया दे अली ना रो बदले नु रोने तो फिर पहले मैं रोवा क्यों अल्लाह का नबी फरमाया मैं ऐलान किया ना मैं वादा करे ना तुआडिया धीया तू पहले बदले मेरी धी दे मजबूर बंदा तो चुमे हाथ नहीं बनता मैं हजारा के मजमे कैमरे अगे सही का हाथ बदली पुछो सैयद साढ़े भी हाथ क्यों बदले नहीं उम्मती बंदा भाई जान घर बंदे ना तो कोई उन्होंने आखे तेरे घर की परदादार नहीं तेरी मुके वाली मार पराए मर्द झिनक दी बर्दाश्त न करे सी झिनक देव वाले के मुकाबले कमजोर उसी तो तुहाडी मदद मंग सी मेरी गैरत का मसला है मेरी बुरके वाली मां को पराई मर झिनक दी मैं बदला लाने हजारों के मजमे शहीदों के सामने मैं पढ़ने लोगों तुहाडी मां को मारिया मैं हजार दफा सच्ची जितनी हाय हो गई मेरी मजलिस पूरी हो गई मैं बार बार आके इतने कोई आखरी नहीं कुछ मनावना नहीं अपने वतन जितने खलो जावना तुहाडा के बैठ जावना बड़ी बड़ी मेहरबानी है इज्जत वाले मौला दे मदा खाना तू आखिर तई फिर इन लोगों लैन बदले कहते पिछे हज पढ़न वाले पौने 2 लाख हैं उहदे जनाजे चाहे ज्यादा तो ज्यादा 13 बदले उस वेले शुरू हो गए जब रसूल दी आंखें बंद हो इंतजार कराए बगैर मैं पहली सतर पिया था तुसा तवज्जो मेरे अल रखनी नियाज हुसैन तुसा मैंने लिखने ते बाबू जी पहली औखी सतर बदले शुरू हो गए जब नबी का जनाजा आई अल्लाह ना करे धी का प्यो मर बने ना जी जितने तई जनाजा वेड़े च होवे धी गुम रोंदी है जिदा बिरा जनाजा चल मैं बूहे तई नाल वसी ना धी जनाजे गाह होंगी ना कब्रिस्तान होंगी पता नहीं कहें हाय पिलनी है कहें नहीं पिलनी जितने ताई वाद सजन दफन करके वापस ना बोले धी की निगाह होंगी है दरवाजे पे जब रिश्तेदार दफना के वापस बोलन वत पूछ दिए कितने बंदे आए हो रिश्तेदार सिर से हाथ रख के आखिर ना सारा मौजा सारा पिंड सारा शहर आयो आई वह दीन तसली हो मैं थोड़े प्यो नहीं रहा मेरे सिर से हाथ रखने वाले हैं हाय करन वाले रात के अंधेरे च अली मुहम्मद नु दफना के बल्ले
دروازے المائی محمد دی دھی دا بی مٹی چھوڑیے علی اگا ود کیا دین محمد دی دھی نارواں میں کوئی نہیں آیا. واہ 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 مرحبا اجرکم اللہ اجرکم من سیدا شام نہ ہاتھ جوڑو جی ہاتھ ماتم واسطے نہیں میں بسم اللہ کر میرا جب نبی دی قبر دی مٹی نہ میں ساری شہادت پڑھنی در رنگ تبدیل نہ ہی ہو جا جو بابا جی ایک ہاتھ آ گیا پاسے تے دوجا ہاتھ آ گیا اس ہاتھ دے اٹھتے انشاءاللہ میں سمجھا لے سا بیٹا سارے چھوٹے تو بڑے تھی میرے پتر سارا میں انشاءاللہ سمجھا لے سا اتحاد رکھ دیا جو پسلیاں تھک گئی پھر جیڑا ہاتھ پسلیاں دے رکھ دیا اس کے اتنے بھی ہائی زخم ماں زخمی ہوئے تو کوشش کریں دیے میں اولاد تو زخم لکاوا او میرے وطن تے بہ کے سونی ہائے کرن والے او ہاتھ دا زخم لکاون واسطے اوتے دعا ہاتھ شیا گھر جمیا بندہ بھائی جان ہائے نہ کرے سی من دکھ لگ سی تے اگلی پتہ نہیں کیڑی مجبوری آئی گھر دی حویلی وچ پتراں تو منہ لکا داندی آئی. مرحبا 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 اجرکم اللہ مرحبا اجرکم من شال جی بسم اللہ کے نام او جی حق کنے بندا ہے سیداں دا حق کنے بندا ہے میں تواڈے اجڑن دی بنیاد پیا پڑ دلیل بندہ ہر کتنے دھی بہن لے بندہ تماشے کے نہیں لے بندہ ساری عبادت ہے ساڈا ماتم ہے ساری نجات ہے رون دی منت کیتی کدی نہیں میں حسین دی مجلس وچ حسن والا شمر نال اٹھیندا ہے شہیداں دے مصائب دا مذاق بناون والا شمر نال اٹھی سی منبر تو آخری بندے تک بعد جتنے دن زندہ رہی بابا جی سجے ہاتھ نال تسبیح نہیں پڑھ سکدی 45 دن 75 دن یا زیادہ تو زیادہ چلو زیادہ تو زیادہ من لو 95 دن دی زندگی ہے محمد دی دین نیندر نہیں آئی مجلس ڈاکٹر موجود ہیں پوچھ لوے مجلس کے بعد اپنے گھر اپنے شہر من کے ڈاکٹروں کو پوچھ لوے ذاکر پڑھیا نیندر نہ سانجی ایران وچ بی بی دے نام دی ہوئی ہے مجلس پورے 95 دن ہر شب جمعہ انصاریان اج بھی زندہ ایران دے عالم بھی روضہ خان بھی ہیں او تہران دے امام بارگاہ وچ بی بی دی شہادت پہ پڑھدے ہن تے انہاں پڑھیا جتنے تک زندہ رہی سو نہیں سکدی انہاں ویکھیا مجمع وچ ایک بندہ ماتم کریندا ہے ہائے نبی دی تھی غش کریندا ہے اٹھدا ہے ماتم کردا ہے پھر غش کریندا ہے مجلس مقا کے انصاریان کول ٹر گئے انہاں کے میں بی بی دے دکھ پڑھن باقی رو کے چپ کر گئے نو کیڑا دکھ تیرے تے اتنا اثر کر گیا جو تم بار بار غش کریں دے ماتم کریں دے اسا کہہ دی میں پیشے دی وجہ تو ایک ایسی گل دی سمجھ آئی جنوں شاید باقی لوگ نہ سمجھ سکے ہوں اللہ کہ تیرا کے پیشے اسا کہہ دی میں ہاں ڈاکٹر تُس پڑے نبی دی دھی سوندی نائی میں پتہ ہے جن دی پسلیاں ترٹ ونجے نوں سا لے دے ائی درد ہوندا ہے. واہ بھائی واہ واہ بھائی واہ آفرین مرحبا اجرکم اللہ آفرین مرحبا اجرکم من اسکی این بندیاں کربلا الحمدللہ آخر تک دھوپ تے کھلو کے عبادت کرن والے اے حسین دے حصے دا میں مصائب پہ پڑدا جندی اج بھی قبر تے دیو نو چھا کوئی نہیں رات نو چراغ کوئی نہیں آجر دیسی حسین دی خالی ولی ماں میں حبیب تو صرف دعا کر سکدا جی سید نوکری ہے ہزار دفعہ کہ بھائی جی اجازت ہے میں نتیجہ پڑھ کے پھراں انہاں نو منبر دیواں کتنے انداز نال کتنے طریقے نال پڑھیے پھر بھی کئی مجلساں چاہیے جتنے تائیں جیندی رہی نہ بھائی جی سو سے بھی آئی نہ سچے ہاتھ نال تسبیح پڑھ سکدی ہے نہ زیادہ دیر بیٹھ سکدی ہے زندگی ہاں زندگی دا آخری دن علی امیر نو ویڑے چ بلوا کے گرمی دے عروج چ مٹی تے بہ کے انہاں دے رومن دی وجہ تن سمجھ آوے سی اہل سنت بھائی مجلس وچ بیٹھے
اللہ دی کائنات وچ کسے کو لو پوچھ کے دس اللہ والے سمردا پیو ہائے ہائے کو مسافر آوے تھے جلال پورے اودی موت آوے کہ اودا واقع بھی کوئی نہ ہوے نا وقف نو مسافری ہو جی وصیت نہ کرے سی ہائے کرو تو پتہ نہیں کہندا ڈر گئی میں نہیں پتہ کتنی ڈری ہوئی آئی حسین دی اما گھر دی حویلی وچ سیدہ من المہد اللہ تعالی کزوینی دی کتاب ہے انہاں لکھے گھر دا حجرا خالی کروا کے علی نو آکھے نے یا علی من سہارا دے علی سہارا دے کے اٹھائے جیڑا ہاتھ تسبیح واسطے نہ اٹھیندا وہ اوکھا پاسے بچا کے پتنی کہیں ہائے نہیں کرنی ہاتھ بن کے پیا دیے یا علی جدہ ڈولی پہ ٹر دیا ہی نہ باب حکم دیتا ہی میرے علی دی خدمت فرق نہ آوے یا علی قریب 9 سال گزر گئے میں فرق آمن تا نہیں دیتا پر جان دے ہو نہ کوج دے ہڑے تو میں کھلو کے نماز نہ پڑھ سکتی یا علی کرے سو ہائے یا علی نہ دن تعلیم تے خدمت فرق آیا ہوئے تا یتیم سمجھ کے ماں واہ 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 وصیت رونا چھڈ دسا یا علی میری پہلی وصیت ہائے کر دیا تھک جاؤنا فطرت ہائے ضرور کرے میری پہلی وصیت میرے جنازے دا اعلان نہ کراوے جی تھک نہ پے وہ تو ہائے کر دے وے میری دوجی وصیت یا علی میرا جنازہ ادھی رات لچاویں تریجی وصیت یا علی میرا جنازہ چاون واسطے تابوت بناویں جو چار پائی تے جنازے دے قد دا پتہ لگ ویندا ہے ہائے کر سکو تا اگلی وصیت یا علی میری قبر ہیک نہ بناویں نال در سے علماء موجود ہو سن دمہ تو ساقبہ تو نتھائیں لاب ویسی لائبریری بھی ہے پہلی جلد جو پڑھ لے ہوئے ایسے ایک جنازے واسطے مدینے چلی 40 قبرہ بنائیاں نہیں کیتی ہائے جنازہ ایک تے قبرہ 40 کیوں داؤد خیل بھائی علی رضا داؤد خیل علی دی مجلس تے میں لفظہ کیا انہاں دے چاچا ماتم کریندے اٹھی کھلو تے انہاں کہ میں سیدہ میں بڑی تاریخ پڑھی ہے میں اے تو پڑھے جو جنگاں وچ 40-40 بندہ ایک ایک قبر دفن ہو ویندا ہے مدینے دے علاوہ اے ہور کدائی نہیں پڑھے جو جنازہ ایک ہوے تے قبرہ 40 ہوے بندہ جمعیا شیا گھر تے بھائی جی ہائے نہ کرے میں جواب دیتا حصے دی مجلس ختم ہو گئی میں آکھیا میں نے اتنی سمجھ آئی ہے محمد دی دھی تے علی مدینے چ اس قبر دا ایو ڈر رہی جیڑا کربلا حسین نو علی اصغر دی قبر دا ای آدی ای یا علی میری قبر لگاویں متن علامہ آفرین مرحبا جی او وطن جی آقا ہن باو جی کسے ویلے چھوڑ جاواں میری مجلس پوری جی بسم اللہ سید آدھے جی آخر تک بیٹھ کھلو کے عبادت کا نہ ہاتھ جوڑے کرو ہاتھی ماتم واسطے یا اللہ دی تسبیح واسطے جی بسم اللہ کرا جی ہزار دفعہ نوکری جو ہے کیوں ہاتھ نہ جوڑے کرو وہ ڈر نے جڑا کربلا حسین نو علی اس متنے ضلعے امن یا علی میری چھپی ہوئی قبر تے پارہ دے یا علی میرے زخمان دا مرم حسین نے کدی کدی راہ دے لے میری قبر تے میرا پتر لے آئے علی امیر رون دے ٹر گئے مقاماں دیاں نو وصیتاں کر کے اوکھی اٹھی کے پتراں دے دروازے تے آئے حسنین جی اما ونجو میرے باپے نو دس آؤ ساڈی ماں بہو اوکھی دوڑے نی شہزادے نانے دی قبر تے اسا تفصیل نال پڑھ کے وہ دیا جا کے 2 مہینے جمع شہزادے کے نانا تواڈے باپ ساڈی ماں نو بہو مارے دعا منگنا ہے اما دے ساکو اوکھے محمد آ کے وال ونجو ماں مر گئی نے اس تو زیادہ تیزی نال میں وہ جی مضمون مکا نہیں سکتا حضرت جابر ابن عبداللہ انصاری روایت کر دین شہزاد دوڑن حسن اگے پیچھے حسین کچھ قدم دروازہ دور آئی حسین جھن پے وڈے بھران پیا دین دوڑ دمان جی اجا ماں دے ساتھ چل دے ہوں تو ان آنکھیں جائیں کربلا تسا مریونا ہے او پتر سلام آدھا یا صدقے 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 میں بسم اللہ کراں
آ گئے شہزادے گھر دیگر اعلان کردے ہیں اللہ درجات بلند کرے اللہ مناصر آباد شہید او پڑھتے ہوں ہیں مدینے شہر چ امت نے زخماں دی تاب نہ لیا کے محمد دی دھی قتل ہو گئی پڑھیا دیگر تو لے کے ڈھلی رات تک بھائی جان غسل یا نال مقصلے جنازے دے غسل ہوں اللہ نہ کرے تجربہ کر لو جیڑا جنازہ زخمی ہوئے نا وہ غسل دیر پہ امیری دی وجہ تو علی چوکھے چھے کفن رنگ بدلا جد علی ستویں چادر ودائی نہ جنازے چمین یا علی ہن نہ بدلے میں بابے نو امت دے احسان دا ثبوت بن دے سا تہاڈا بھلا ہوے یار تہاڈا بھلا ہوے یار تہاڈا بھلا ہوے یار میں بھی سمگائی کھلا میں مجلس اگلے دو تو ترائی منٹ بعد میں سرداراں دے بھائیوں دے حوالے ممبر کرنے میں بابے نو انج بھی کہہ سا تیرے بعد ان کی اکیلا سلوک کی کفن مل گیا رات ڈھلی تابوت جنازہ دیاں تے پتراں نو آکھیا نے راج میں کروڑ واری بسم اللہ کرنا راج کرو گو ہولے ہولے دیاں برنیاں ہولے ہولے پتر برن نے سات واری علی تابوت چوایا تے وت رکھایا سارے ہائے کرنی آئی کم از کم سات واری چوایا بھی صحیح وت رکھایا بھی صحیح حسن آدن بابا جدا لہ نہیں وجنا چوین دے کیوں ہو علی آدن میں وجہ پیچھے دسینا پہلے ذرا دروازے چو چوک آلے پاسے وے کیڑا شیعہ ہائے نہ کرے حسن دروازے چو جٹھا ہے تا چوک جو مدینے دے کچھ بدماش ہس دے کھلے ہیں ایک دوجہ نو کھلے آدے ہیں آج رومن دی آواز کوئی نہیں لگتا ہے محمد دی دھی مر گئی ہے تو جاتے تھوڑی دیر انتظار کرو جے مر گئی ہوئی تا دروازے تے ون کے ہس ہس کے اکساں یا علی اسا بدلے لے لے تے او اد بدرے ساڈے مرداں نو ماریا اسا مدینے چ محمد دی دھی نو ماریا پاو جی رات ڈل گئی میں بسم اللہ کراں میں بسم اللہ کراں انجے حق آئی رومن دا جی میں سونا رو آئیو رات ڈال گئی بدماش ٹر گئے گلیاں چندیرہ ہو گیا او سے لے علی چوایا ہے جنازہ ایک آخری گال نفسیاتی تے ایک میں وین پڑن لگا جدہ دھیاں ہوں ان چھوٹیاں تے ماں مار ونجے جنازہ بھائی جی بیا ہوئے گھار رہے تے دھیاں اور رو جتنے تائیں جنازہ ہوئے لیچوں میں تو سا گلی تے انتظار کریں دے ہونا جنازہ اٹھی سی تنال ٹر سائیں تو ان پچھنا نہیں پہنگا جو ہون ماں دا جنازہ اٹھیا کیوں جدہ دھیاں دے سامنے کوئی ماں دا جنازہ چاوے دیاں این رو دیاں پائر کھلوتے شہر آلیاں نو پتہ لگ ویندے جو ہون جنازہ چویندہ پی ہے اللہ دی کائنات جے ایک جنازہ محمد دی دی دا جن دیاں دیاں بہن چھوٹیاں ہیں وطن آلے ہو جدالی جنازہ چاون لگے ہیں دیاں چپ کر گئی ہیں کرو سوال چپ کیوں کیتی نے جدان دیاں دے سامنے جنازہ اٹھیا ہے علی سر تو اماما لہایا ہے اماما گلے چپا کے ودیا دن جدان جنازہ چاوان شبیر دی کو کام منظور کرن بھائی الحمدللہ رب العالمین بڑا حوصلہ بیٹا بڑا حوصلہ آخری سدرے دنیا دا حصہ ہن پتراں نے اسے دا آخری وین پیا کرے نا ہائے کرن والے اسے جلال پور دی گلی اچ ماں نال چار سال دا پتر ہوئے ماں گلی اچ ویندی پئی ہوئے پتر دے سامنے بابا جی کوئی پرایا مرد ماں نو جھڑک دے ہوئے بچہ ہور کچھ نہیں کر سکدا صرف روندا ہے کچھ دن گزرن گلی ہوا ہوئے جھڑک دے ہون والا نظر آوے تے نال پیو ہوئے روسی نہیں پیو نو آکسی بابا اے او بندہ ہے جنیری ماں نو جھڑک دیتی آئی عزت آلے اور رات دے اندھیرے چ بدول دفن ہوئیے اگلی صبح فجر دی نماز علی پترا نال محمد دی قبر تے پڑھیے قبر تو نماز پڑھ کے ٹورے نیا دو ہستے بنے آتے حسین دی نگاہ پئیے پیو دعا چھڑا گیا دن بابا اے او بندہ ہے جائے ماں دا ہاتھ زخمی کیتا اے اللہ مان اللہ مان
حسوسن بال سوندا ہوئے بابا جی ماں دی جھولی اچ تے ماں مر ونجے دفن ہونے اگلی رات سمن دا ویلا ہوئے جدا سمن دا ویلا ہوئے جیڑا ماں کول سوندا ہوئے کدی کسے سجن دا منہ ویکھ سی کدی کسے دا منہ عزت والےو ایک رات تا دفن ہوندے گزر گئی اگلی رات جدا سمن دا ویلا آئی علی ویڑے چ مصلا وچھائی بیٹھے ہن اجا دو رکعتا پڑھیا او جنیا وزا پیراں تے ہتھ رکھ کے آدی ائی آ علی لوٹ پے گئی ائی علی آدے لٹیا تا میں کل ہو کا گیا وا تا نویں کیڑی لوٹے فضا دیے ہوئے ایک دھیا مٹی تے بیٹھی رونی علی ہوئے ایک حسن دروازے چ کھلا روندا ہے مینوں حسین نہیں لبدا اللہ تعالی